تبلیغ کی تھی 950 سال، عمر کم و بیش 1000 سال، ناہی سیدنا نوح علیہ السلام سنو شاہ کاظمی قرآن پاک دا 29واں پارہ پڑھ دے، سورت دا نام سورہ نوح، بابا نوح او نبی جے 950 سال ہی دھرتی دے اللہ دی توحید سنائی، اللہ دی ربوبیت، عظمت، بڑائی، کبریائی، مولا دی وحدانیت دے نعرے بابا نوح لے داریا۔ علماء کرام جان دے ہو زمانہ بابا نوح ستیں داریا ڈکھیں داریا، ولوی بابا نوح جم جم کے ٹک ٹک کے توحید سنے داریا۔ 950 سال 950 سال بابا نوح دھرتی دے باز توحید دا کریں داریا، بابا نوح زمین تے رہا ولوی قرآن نہ آیا۔ بولو قرآن نہ آیا۔ ماشاءاللہ حافظ رحیم بخشی بھی حافظ قرآن ہے اور اساتذہ بیٹھے خصوصاً استاد قاری غلام اکبر صاحب کو دعا دی میں قرآن جو ہے ذرا منظر کشی کرنا چاہنا ہوں۔ 950 سال بابا نوح توحید سنائی، بس تھک ہار کے آن بیٹھا اپنی ساری گزری کیتی کردی دا حال بابا نوح نے اللہ کو سنایا۔ میں ڈیوٹی دے بندہ بھائی لو شام واپس آنے سائیں میں نے تلیو مطلیو موریا کارگزاری سنائی، وہ کارگزاری سنو کیا ہے؟ قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال
چھانٹی نہیں جڑی سنائی میں جان بوجھ کے سرائی کی گال شروع کی تھی میں نے پرانے بزرگ بیٹھن میرے دل میں چگال نکلے انہوں نے دل تک پہنچے چونکہ علاقائی زبان مادری زبان سرائی کی ذرا مزے میں سنو اور میرے نظرائیں ملاؤ نظرہ میں کوئی شہد کھا دیا اور اپنی سرائی کی چیادر لسی بلوڑی ہے ذرا مکھا نکال چھوڑو استاد جی نے مکھا کھٹا لگا ذرا غور فرماؤ سنا بھئی بابا آدم آیا مگر قرآن نہ آیا دادا نو آیا ولوی قرآن نہ آیا ابراہیم خلیل آیا ولوی قرآن نہ آیا سونا بادشاہ جناب یوسف آیا ولوی قرآن نہ آیا شہنشاہ داؤد آیا ولوی قرآن نہ آیا شاہ سلیمان آیا ولوی قرآن نہ آیا 1,24,000 نبی واری واری ہے ولوی قرآن نہ آیا ربیع الاول دا مہینہ آیا اجڑی دھرتی کو وساون واسطے اللہ نے اپنا حبیب بھیجا ربیع الاول آیا کملی والا آیا سید القونین آیا تاجدار مدینہ آیا رسول مکرم آیا عرب دی دھرتی ہے شہر مکہ ہے خاندان قریش ہے ہاشمی گھرانہ ہے ہاشمی گھرانے دا سردار عبدالمطلب سردار عبدالمطلب دا سونا جنور دا لاڈلا پتر سردار عبداللہ دے گھر جلے اللہ بھیجا اپنے حبیب کو بزرگوں سنو جوانوں سنو میرے بچوں سنو میرے علماء دعا دینا ارباب خواص دعا دینا استادی دعا دینا حافظ محمد ارشد یاد رکھنا شاہ کاظمی بول کے آدھے 1,24,000 نبی ہے قرآن آیا ربیع الاول ربیع الاول ربیع الاول او جوان آیا جے جوان دا صدقہ آج دھرتی تے قرآن آ گیا سٹیج والے عظمت محمد مصطفیٰ زندہ باد عظمت قرآن زندہ باد رفعت قرآن زندہ باد سید اسماعیل شاہ صاحب کاظمی زندہ باد شمس العلوم زندہ باد اللہ اکبر میں چیزہ گھن بیٹھا میں آندے ہوئے اشتہار سرکار دی عظمت سے قرآن دی عظمت میں انہوں سے گرد عنوان گھمامنا چاہنا سنو 1,24,000 نبی ہے مگر قرآن نہ آیا اج عرب دی دھرتی تے او جوان آیا ذیشان آیا نبی آخر الزمان آیا عبداللہ دا لخت جگر آیا آمنہ دا نور نظر آیا ہاشمی قریشی خاندان دا مان آیا اللہ دا حبیب آیا سنو شاہ کاظمی ساری تقریر ہی جملے دے گرد گھمامنا چاندے اج او جوان آیا جے جوان دا صدقہ اج دھرتی تے قرآن آ گیا اللہ قرآن فرمائے جڑی پہلی وحی ہے سورہ علق 5 آیتاں ہیں بزرگو حاجیو سنو عمرے کر کے آئے ہو سنو برکتہ قرآن دیا شاہ کاظمی بھی مناظر لے کے آئے سنو عرب دی دھرتی شہر مکہ پہاڑ جبل نور غار حرا وچ یاد خدا وچ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جلوہ گرہن اج اللہ نے آرڈر فرمایا جبرائیل جی مولا فرمائے جلدیا اج لوح محفوظ دی تختی کنو قرآن اتارنے تے بھیجنے اپنے حبیب پاک دے دل حبیب پاک دے وہ لفظ دل بولو دوسرا بولو قرآن کا بولے دینا دل
عربی گرامر ایک موٹے قاف نال قلب مانا دل بولو قلب مانا بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَى قَلْبِكَ لِتَكُونَ مِنَ جیڑا قرآن لوح محفوظ سجا پیا ججا پیا پھپیا پیا لکا پیا مزین تھیا پیا مخفیہ مستورہ مگنونہ پوشیدہ عرش ربی دے سامنے سجا پیا اج ہوں قرآن دا پہلا سبب نازل کیا بسم اللہ الرحمن الرحیم اقرأ باسم ربک الذی خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الإنسان ما لم يعلم ساؤنڈ والا بچہ اتنا اچھا ساؤنڈ چلا رہی ہے کہ میرا دل نہ دے کو نال کے نمانے اگلے جلسے دے سبحان اللہ اللہ تمہارے رزق برکت میں اس محنت کا بھی ثواب ملتا ہے اچھا بھی غور فرماؤ میں چکے عنوان بہت لمبا ہے میں عنوان ذرا سمیٹ میں غور فرماؤ اچھا بھی غور کرو بھی تقریرہ بجا سنیا مدرسہ شمس العلوم دے اندر شاہ کاظمی دے بیان کو سنو نا ذرا بیان کو دیکھو میں کوئی دکھا رہی ہوں لوح محفوظ کنے قرآن اتردا حافظ این بخش غور فرمیسو استادی غور فرمیسو لوح محفوظ دی تختی کنو قرآن آندا لہندا اتردا نازل تھیندا تے سبق آندا قلب محمد دے محمد پاک دے دل دے جتنے قرآن لہندا حضور پاک میں قرآن دا مدرسہ سجا کے اپنے دل کنوں وہ سبب قرآن دا صحابہ دے دلاں وچ چمکا چھڑے دے سبحان اللہ نہیں سمجھے میں کیا کیا آواز نہیں ہے وہ جو میں گالی کھول دی ہاں قرآن آندا لاندا قلب محمد دے چمکدا جو قلب محمد دے اتردا جو قلب محمد دے لہدا جو سبب قلب محمد پاک دے نازل تھیندا اگلے لمحے وہ سبب قلب ابو بکر دے چمکدا قلب عمر دے چمکدا قلب عثمان و علی دے چمکدا حضور قرآن پڑھیں دے رہیے صحابہ قرآن پڑھ دے رہیے سارا قرآن موقع بموقع قلب محمد دے اترا او سارا قرآن صحابہ دے دلاں تے سج گیا جج گیا جم گیا پھب گیا بل صحابہ نے اپنی زندگیاں قرآن دے نام کر چھوڑیا صحابہ نے اپنی جانا اپنی شانہ قرآن دے نام لا چھوڑیا صحابہ نے ساریاں صلاحیتاں خرچ کیا صحابہ کی جماعت نے اپنے بعد آن والی نسل تابعین
تابعین تک سارا قرآن پہنچایا صحابہ دے دلاں کنے قرآن نکل داریا تابعین دے دلاں وچ سجداریا بل تابعین نے اپنے دلاں وچوں قرآن کڈ کے اگلی نسل تبا تابعین دے دلاں وچ پہنچایا تبا تابعین نے محنت کر کے اپنے بعد آنے والی نسل ائمہ مجتہدین کا قرآن پہنچایا انہوں نے اگلی نسل مفسرین کا قرآن پہنچایا سنو قرآن چلدا آیا قرآن دلاں وچوں نکلدا رہا دلاں وچ پھبدا رہا دلاں وچوں نکلدا رہا دلاں وچ جچدا رہا قرآن دلاں دے راج کریندا آیا قرآن دلاں دی دنیا آباد کریندا آیا قرآن دلاں دی دنیا شاد کریندا آیا جیڑا قرآن لوح محفوظ کنے اتریا قلب محمد دے سجا وہ قرآن صحابہ دے دلاں کنوں چوں چلیا دل کنوں دل تے راج کریندا آیا دلاں دی دنیا شاد آباد کریندا آیا دلاں دیا کھیتیاں ہریاں بھریاں سرسبز و شاداب کریندا آیا دلاں وچوں نکلدا رہا دلاں وچ سجدا رہا بزرگوں سنو او سارا قرآن او سارا قرآن او سارا قرآن جڑا لوح محفوظ کنوں چلیا